سارے دی مووی بناوے الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ولا رحيم له لا كريم له ولا رحيم له لا بشير له ولا نفير له لا مثل له ولا مماثل له ونشهد أن سيدنا وسندنا ومأوانا وملجانا ونبينا ونبي ربنا ورسولنا ورسول ربنا وحبيبنا وحبيب ربنا وطبيبنا وطبيب قلوب أمراضنا ومحبوبنا ومحبوب ربنا وفرورنا ومكينا ومدنينا وقريشينا وعلانا وعولانا ومحبوبنا ومحبوب ربنا ومولانا محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ورفعنا لك ذكرك افطرہ بول رہے رحمت کیوں نہ ہوئے تو مرادہ کیوں نہ پوریا ہو وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ إِنَّ اللَّهَ وَمَلَائِكَتَهُ يُصَلُّونَ عَلَى النَّبِيِّ يَا أَيُّهَا الَّذِينَ آمَنُوا صَلُّوا عَلَيْهِ وَسَلِّمُوا تَسْلِيمًا درود پاک دل کھول کے الصلاة سیدی یا رسول اللہ نہیں جوان بیٹھے ہو نا یا الصلاة والسلام اچھی آواز نہ وعلى آلِكَ اللہ پاک دی حمد و ثنا دے بعد بے شمار درود و سلام نبی پاک ذات بابرکات محبوب خدا قادر قرار کلی مختار مٹھے مکی مدنی سرکار جنہ دے دلے ٹھانڈ پویو اندر کہندے رہن کے سبحان اللہ مٹھے مکی مدنی سرکار حبیب خدا محبوب خدا سرور انبیاء احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم آپ نے حضور پیش کرنے دے بعد میرے نہایت واجب الاحترام بزرگوں مسلمان بھائیوں پیر بھائیوں فیصل آباد دے نوجوان غیور دوستوں پارلیمنٹ تو آن والے نوجوانوں دور دراز تو آن والے نوجوانوں کیونکہ آج اگر دھن دی وجہ تو راستے ملاق نہ ہوں دے تو پھر دیکھتے کہ مجمع کیا کرتا بہت ساری عوام ہے جو اجروی راستے میں ہے آج عرف ہے سیدنا صدیق اکبر کا اور میرے پیر باہو کا المروب 11ویں شریف وہ تو ہماری پہچان ہے تو نوجوان دوستو بپردہ بیٹھ کر سننے والی مائیں اور بہنوں عفیفہ بیٹیوں السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ اپریٹر مو پینے کی ایک کو گھٹ کرے پتہ نہیں آپ پہ پھری ہو جاندی ہے یہ خیر آج میں قرآن پاک دی لفظ بلفظ کیونکہ آج دا موضوع ہے عشق مصطفیٰ پیر باہودہ عرفے انہا تو بد کے کسے نہ نبی دے پیار دا درف دیتا ہے اتنا کسے دینا ہے صدیق اکبر پاک دا عرفے انہا تو بد کے نہ کسے نبی دے پیار دا درف دیتا ہے
ہے ہی کو جر ڈل بڑا ڈب لگی ہاں ہوں ٹھیک ہے لمبی آواز کھولے انہوں مبولی جی کو بھی کھول مبولی جی بے مبلو بھی جی تو بس ایت ٹھیک ہے عرف کرے افا کہ عرف ہے صدیق اکبر پاک کا تو انہاں دے تو روح دی خوراک عشق مصطفیٰ ہے چھوڑ دے تو انہاں دے روح دی خوراک بھی بلکہ بت دی خوراک بھی عشق مصطفیٰ ہے محمد اکمل اکلم فیصلہ باد تھو چک تو تے مبشر پاڑ آمن تو اے دونوں پکڑ لیں چھوڑنا نہیں جب تک محنت کرو انہاں دے تبدی خوراک بھی عشق مصطفیٰ ہے اللہ پاک نے یہ پچھلی باری سوال آیا کہ صدیق اکبر پاک نشان نہیں بیان کر دے میں کہتا ہوں یہی تو بھول لے افت کلمہ ہی انہاں دے ہاتھ مبارک تے پڑے ہیں میرے باہو جدو صداقت دے روح پہ چاہے تے صدیقین دے بادشاہ جدو شجاع دے حیدری دے روح پہ چاہے تے شہیدہ دے بادشاہ جدو غوث پاک دی محبت دے روح پہ چاہے تے تمام سلطانوں کے بادشاہ اولیاء کرام کے بادشاہ میں کہا تینوں میدان کے پتہ ہے کہ صدیق اکبر دی شان کون دفتا ہے اللہ نے قرآن پاک کی فرمایا وہ جو حق لے کر آئے اور وہ جنہوں نے حق کی تصدیق کی تو تصدیق حق دی کرنا لے مردہ دے وچوں سب تو پہلا بندہ صدیق اکبر ہے انہوں نے خواب آیا کدائیں گئے فڑ تجارت دے کامچ کہ چند میری گود دے وچ آ کے اترے ہے سویر ہوئی راب تو خواب دی تمیر پوچھی راب نے کیا کہ جی دیتے تو فی اسلام لے آمن تو پہلے بھی اعتماد رکھ دے ہو نا کیونکہ صدیق اکبر نو اتنا مقام کیوں ملے اے فاش کے رسول جو اسلام لے آن تو پہلے بھی کملی فالے دی ذات تے اعتماد رکھتا تھا راب نے کیا کہ جڑی تسی جی ذات تے اسلام لے آن تو پہلے بھی اعتماد رکھ دے ہو نا انہیں آج اعلان نبوت کر دیتا ہے مکے وچ اور یہ نہیں کہ انہوں نے آج نبوت اتری ہے اللہ معاف کرے انہوں نے اعلان نبوت کر دیتا ہے آج انہوں نبوت دا اظہار فرمایا ہے اظہار نبوت کیتا ہے کیونکہ نبی تو اس وقت تھا جدو نہ کچھ بنا تھا نہ کچھ بنایا تھا نہ وقت تھا نہ وقت کے تقاضے تھے نہ جن تھا نہ بشر تھا نہ شمس تھا نہ قمر تھا اور نہ شمس تھا نہ قمر تھا نہ حجر تھے نہ شجر تھے نہ زمین تھی نہ پہاڑ تھے نہ زمین تھی نہ سما تھا نہ آسمان تھے نہ دریا تھے نہ سمندر تھے نہ دنیا کا نظام تھا نہ دنیا کو بنایا تھا نہ دنیا کو بنانے کا ارادہ تھا حتیٰ کہ کچھ بھی نہ بنا تھا نہ بنایا تھا نہ بڑاوٹ تھی نہ بنانے کا ارادہ تھا ایک
محمد بڑھنے والے محمد کی ہستی تھی، دوجا بنانے والا خدا تھا۔ وہ اس وقت تمہیں پہلے دا نبی ہے۔ آپ نے فرمایا قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم کنت نبی آدم بین الماء والطین، میں اس تمہیں پہلے دا نبی ہاں جدو حضرت آدم علیہ السلام نو بڑھان والی مٹی تے پانی بھی نہیں سی، اور میں اس تمہیں پہلے دا نبی ہاں جدو حضرت آدم علیہ السلام دا بہت روح مبارک دے وچوں گزر رہا سی، روح بہت دے وچ آ رہی تھی، میں اس تمہیں پہلے دا نبی ہاں۔ او دو نبوت دا اعلان فرمایا ہے، قرآن پاک نال ثبوت دیتی وجہ حضرت عیسیٰ علیہ السلام پیدا ہوئے تو نہ دی پیدائش دا کموج فبڑا عجیب تارے، بی بی پاک کواری عمر دے وچ فاڑا، وہ اللہ دی ہو کے بیٹھ گئی، اللہ نے انہوں نے بیٹے دی خوشخبری دے دیتی۔ تو دم کرنے والا کون ہے، پھوکے مارنے والا کون سی؟ جبریل امین۔ تو بیٹے دی خوشخبری تو رب دیتی ہے، جبریل دی کی لوڑ آئی؟ آندے نا دم کیوں کروان دے ہو؟ اس تو ثابت ہویا کہ دم کرنا جبریل ورگے بزرگ فرشتیاں دی بھی سنت ہے، تو دم کرانا دیانتدار لوکاں دی سنت ہے۔ بی بی پاک نو جدو جبریل نے آکے مبارک تے بشارت دیتی نا، تو بی بی پاک نے کیا کہ نہ تو مجھے کسی ہاتھ لگایا تو نہ ہی میں بدکار ہوں، کیونکہ وہ تو اللہ کی پاک ولیہ تھی۔ تو اللہ نے فرمایا کہ سانو آسان ہے، اسی ایویں ہی تو تانوں پاک بیٹا دین لگے ہیں۔ جدو وقت آیا قریب بڑی مشکل دا سامنا، بی بی پاک جنگل نکل گئی، جنگل دے وچ اللہ نے بیٹا دیتا، تے پھر بھوک بھی تے پیاس بھی تے طبیعت دی شدت بھی، تے اللہ نے اتھے ہی پانی دا چشمہ جاری کر دیتا، اور فکا تنا کھجور دا ہرا کیتا، اور پکیاں کھجورا نیوا نیوا ہو کے اوکو جھک گیا، بی بی پاک انج بیٹھی جھونے پہ، اتھے وضو فرمایا، ہاتھ پیر دھوتے، پانی پیتا، جو تباہی کھادا۔ تو بی بی پاک جدو بیٹے نو لے کے ٹر گیا نا بستی وال، وہ پھر دناوا دا مقولہ ہے کہ خدا نہ خلقت رکھنی مشکل ہو جاندی ہے، کہ خدا تو رحیم ہے نا، لیکن خلقت دے منہ جڑے نے انہاں نو اللہ ہدایت دے وے۔ جدو پاک بی بی ٹری نہ بستی وال، تے خیال کیتا کہ یا اللہ اور میں نو یہ کی کہن گے تے میں انہاں نو کی کہواں گی۔ اللہ نے فرمایا کہ تو اندے والی اشارہ کر چھڑی، تو کہنا میرا چپ دا روف ہے، اشارت لے ادھے والی اشارہ کری کہ میں نہیں بولنا، یہ جڑا آئے آپ ہی جواب دے لبے گا۔ پینڈ دے لوکاں ویکھے ہونا کہ مریم افی تو تیریاں قسمہ کھاندے فاں، اتنا اعتماد فی تیری پریزگاری تے ایک ہی کام۔ بی بی پاک چپ، ایک عورت کائی پہ کے بولی، انہیں کیا نعوذ باللہ نہ یا کچھ کر رہی ہے نہ بول دی نہیں، انہیں بے ادبی کی تھی، آپ نے چہرے مبارک تے ہاتھ ماریا، جدو ہاتھ ماریا تو اسے میرے بابو پھوک گیا، پھر کہا نہ قدمت جٹھی پات مڑے تو نہیں ہے فڑا، جدو کہا نہ قدمت جٹھی تو لجپال پاک بی بی نے لہا مبارک لایا، بابو ٹھیک ہو گیا، معافی ہوئی۔ اچھا بی بی پاک نے فرمایا پھائی اشارت ہی لے، مڑ ایک دن دا بیٹا بولیا، قرآن پاک کے میں ترجمہ بیان کر رہے، ایک دن دا بیٹا بولیا
उन्हें क्या लोगो, मैं नमाज पढ़ने वाला बन के आया, ज़कात देने वाला बन के आया और अपनी मां नाल अच्छा सलूक करने वाला बन के आया, रब दा नबी बन के आया। ते ईसा पाक को जिहड़ा दुआवां पिया करैंदा है कि या अल्लाह मैनू नबूवत दी नहीं लोड़, मैनू कमले वाले दी उम्मत कर दे, और ओदी दुआ कबूल हो भी गई। ते ओ एक दिन दा बच्चा तो पिया दा मैं नबी हां ते इदां ही आंदे हो बचाइयां साल बाद उतरी है, नौफ बिल्ला। ये तो उदों दा नबी है जदों कोई चीफ नहीं सी, 40 साल बाद इलाने नबूवत फरमाया है, इफारे नबूवत फरमाया, नबूवत फैर की है। अच्छा, उन्होंने खाब की तमीर पूछी कि राती मेरी गोद में चन्न उतरे है, इवें ही हुण तेरी गोद भी बाहर वग जाती, तू बेफिक्र रहे इंशाअल्लाह। लेकिन गर्मी तो पक्का रहे ना, पक्का ऐद कर ले इंसान। सुनो तवज्जो दे नाल, फिर औलाद होई ना, औलाद नूं सानूं समझावना पैंदा बड़े तरीके दे नाल। ये बादशाह लोक ने। खैर उन्हें क्या कि अफूर में रब नूं क्या मेरी गोद में रात चन्न उतरे है। रब ने क्या कि तेरे यार ने ऐलान नबूवत कर दिता है, ते तू हुण मक्के जांदा क्यों नहीं? हार चीज फुट्टी ते टुर पिया, क्योंकि अबू बकर सिद्दीक दी हिक्को ख्वाहिश आई जिंदगी दी। हर बंदे दी एक तमन्ना होंदी है। अबू बकर दी तमन्ना ये वे कि कोई है यतीदा मियार होना चाहिदा, ही कोई है यतीदा। तुहाडा की मियार है तुसीं भी तो दसो ना। कोई है यतीदा मियार होना चाहिदा, कोई है यतीदा मियार होना चाहिदा। रब दे हबीब नाल प्यार होना चाहिदा, रब दे हबीब नाल प्यार होना चाहिदा। योई तमन्ना असल यार गार दी कि यार दे दरबार विच बीज़ार होना चाहिदा, यार दे दरबार विच बीज़ार होना चाहिदा, यार दे दरबार विच बीज़ार होना चाहिदा। अल्लाह दे हबीब नाल प्यार होना चाहिदा, कोई है यतीदा मियार होना चाहिदा, रब दे हबीब नाल प्यार होना चाहिदा। जेड़े तेरे नाम उत्तों दौलतां लुटाउंदे ने, जेड़े तेरे फिकर दियां महफिलां सजाउंदे ने, उन्हां बेलियां दा बेड़ा पार होना चाहिदा, उन्हां बेलियां दा बेड़ा पार होना चाहिदा। कोई है यतीदा मियार होना चाहिदा, रब दे हबीब नाल प्यार होना चाहिदा। तवज्जो नाल सुन, करम हो गया। अल्लाहु अकबर, अल्लाहु अकबर, अल्लाहु अकबर कबीरा। सिद्दीक अकबर दी इक्को ही तमन्ना है कि इक्को ही हयाती दा मियार होना चाहिदा, रब दे हबीब नाल प्यार होना चाहिदा। ये नहीं कि कदी किसी पार्टी नाल, कदी किसी पार्टी नाल लोटा बन के फिर दोपहर होर पार्टी, जोर वेले होर पार्टी, रात नूं होर पार्टी। सिद्दीक अकबर दी इक्को ही तमन्ना है कि पैतन पाक दी मोहब्बत पार्टी। सुने सिद्दीक अकबर होए जदों मक्के पाक आए ना,
تو سب تو پہلے کملی والے دی بارگاہ چ گئے. ہن تو ٹھیک سنو, جدو کملی والے دی بارگاہ چ گئے عرض کیتی جی تساں اعلان نبوت فرمایا؟ ہاں فرمایا اللہ ایک کے اور میں اس دا آخری نبی. تو عرض کیتی حضور کوئی دلیل ہے؟ تے آپ مسکرائے. فرمایا اوف تو وڈی کیڑی دلیل ہے جڑے رات چان ویکھی آئی تے سویرے تعمیر پچھی آئی, اوف تو وڈی کیڑی دلیل ہے. تو صدیق اکبر نے قدم مبارک چمے تے ہاتھ کڑیا, حضور میں نے بیعت فرماؤ اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمد عبدہ ورسولہ. پھر میں خالی اسلام قبول نہیں کیتا, پھر یہ ہو جائے اسلام قبول کیتا ہے کہ کملی والے نے اسلام دی خاطر چندے دا اعلان کیتا. صدیق اکبر نے سارا کچھ لیا کہ محبوب دے قدمہ میں رکھ دیتا. حالانکہ شریعت نہیں آندی بھی تسی سارا کوئی دیو, شریعت آندی ہے بھی اتھے بھی دیو, بچے کان بھی رکھو تے گھر بھی رکھو. تے عشق نے آکھیا نہیں او دے کچھ بھی نہ رکھ, سارا اتھے ہی خرچ کر دے. ابو بکر صدیق بہت بڑے تاجر فن, کھاندے پیندے فن. میں یہ بھی گزارش کراں گا بھی جڑے لوگ اللہ دی رفع واسطے آئے نے کوئی بندہ باہر نہ بیٹھے, اگر یہ جگہ پر ہو جاوے تو اور بعد دا مسئلہ ہے. سنو, شریعت نے آکھیا بچا تو عشق نے آکھیا اتھے قربان کر دے سارا کچھ. تے صدیق اکبر جدو آئے نا تو سارا کچھ محبوب دے قدمہ ہی رکھ دیتا. تو سرکار نے ویکھیا ابو بکر صدیق نے بوریاں دا لباس پہنے آیا, چنگا بھلا چودھری تے بوریاں دا لباس پہنے آیا ٹاٹا دا. جدو بوریاں دا قمیض پہنے آئے تو نبی پاک دے چہرے مبارک تے ملال آ گیا. یا اللہ میرے ابو بکر نے بوریاں دا لباس پہنے آئے تے آپ نے فرمایا ابو بکر گھر کی چھوڑ کے آئے. عرض کی تھی کمری والے گھر رب تے رسول چھوڑ کے آیا. ایتھے ان فرا جنگلہ سنو, توجہ دینا. یہ تو ٹھیک ہے وَنَحْنُ أَقْرَبُ إِلَيْهِ مِنْ حَبْلِ الْوَرِيدِ. قرآن کہہ رہے ہیں کہ اللہ شارک تو قریب ہے. اچھا یہ تو ٹھیک ہے کہ وہ کہہ دیں دے بھی میں اللہ چھوڑ کے آیا, لیکن انہوں نے یہ نہیں کیا کہ میں اکلا اللہ چھوڑ کے آیا. انہوں نے کیا کہ میں رب تے رب دا رسول چھوڑ کے آیا. جی آج مڑے آکھے میں نہیں نعوذ باللہ نبی کوئی نہیں, وہ قبر میں چلا گیا مٹی ہو گیا نعوذ باللہ, نبی کوئی نہیں. تو یہ موڑ ابو بکر صدیق نو زیادہ عالم ہے. یہ فیصلہ کرو بھئی ابو بکر صدیق سچا ہے یا آج کل 2 ٹکے تو وکڑا ملا سچا ہے؟ بولو سارے بولو. تے جے اس تے جے او سچا ہے تے او ابو بکر دا فتوہ ہے وے کہ اللہ شارک تو قریب ہے تے نبی ایتھو میں قریب ہے. النبی اولا بالمؤمنین من انفسہم, نبی جنت میں قریب ہے. انہیں کیا کہ میں یا رسول اللہ گھر رب تے رسول چھوڑ کے آیا. کمری والے دے چہرے تے مبارک تے ملال آ گیا. اللہ نے وہی بھیجی کہ میرے یار نو پوچھو, اپنے یار نو پوچھو
بھی جیڑا تیرے تے فقر دا عالم آ گیا ہے تو افتے خوش ہے جدو کملی والے نے پوچھا نا کہ ابو بکر ہے جڑا غربت اور فقر دا ٹائم آ گیا ہے تو فی افتے خوش ہو ابو بکر صدیق نے عرض کی تھی رب کعبہ دی قسم میں رب تے رسول دی رفعت کروڑ درجہ خوش ہوں بلکہ اٹھ کے نبی کریم نے سجے کھبے رقص کیتا آکھیا میں 1000 درجہ خوش ہوں اللہ نے پھر حجاب دے پردے دور کر دیتے اللہ نے فرمایا محبوبہ اپنے یار نو کہو ذرا اتو ویکھ جدو اتو ویکھیا نا تے اللہ پاک نے ساریاں فرشتیاں نو بوریاں دا لباس پہنایا آیا ساری عرشی مخلوق نے بوریاں دا لباس پہنے آیا عرض کی تھی محبوبہ ایک کی تو کمری والے نے فرمایا تیرا لباس اتنا پسند ہے کہ اللہ پاک نے سارے فرشتے اور بوریاں دا لباس پہنایا پھر سنو یہ ہے عشق مصطفیٰ کمری والے نے ایک دن فرمایا کہ کوئی دی یوں ہونے جدو اچانک مینوں ایک غلام دی بھی لوڑ پونی ہے تے پانی دی بھی لوڑ پونی ہے تے آگ دی بھی لوڑ پونی ہے کئی راتی گزر گئیاں ابو بکر ستا نہیں ساری رات انتظار کر دینے کہ کملی والا آنا جائے ساری رات انج گود پھیلا کے بیٹھ دینے نالے درود و سلام پڑھ دینے نالے روندے نے تے عرض کی کر دینے ویکھو نی ویکھو سیو میرے گھر وچ احمد آ گیا ویکھو نی ویکھو او میرے گھر وچ احمد آ گیا ویکھو نی ویکھو سیو میرے گھر وچ احمد آ گیا نی میری ککھاں والی کلی سونان کے سجا گیا میری ککھاں والی کلی سونا رحمت نال سجا گیا ویکھو میرا اور بھی پیار بتا گیا ویکھو نی ویکھو سیو میرے گھر وچ احمد آ گیا والی کلی سونا رحمت نال سجا گیا اللہ اکبر اللہ اکبر کبیرہ اے گلہ فقیرہ لوگ کا کو لب دیا مولویاں کدی نہیں سنائیاں انہاں دے وفدہ کم ہی نہیں کہ وہ عشق مصطفیٰ بیان کرن سنو ابو بکر صدیق روز انتظار کر دینا اور ایک رات ایسی آئی پھر کملی والا آ گیا فرمایا بیلیا جگ دی بھی ضرورت عرف کیتی ہے فور میں کیاں راتا دا منتفر فرمایا آج پانی دی بھی ضرورت ہے فور حافر فرمایا نوکر دی بھی ضرورت ہے قبلہ میں حافر فرمایا اللہ پاک دا حکم ہو گیا مکہ چھوڑ دیو میں عرض کیتی ہے میں نو مکہ بڑا پیارا ہے اللہ نے فرمایا محبوبہ جتھے میں تو انو بھیج دا پیا میں نو مدینہ بڑا پیارا ہے تو فی مکہ چھوڑ دیو ان قریب و وقت آئے گا کل جال حق کو وفحق الباطل مدینے دی شہنشاہی بھی تیری ہوئے گی مکہ دی بادشاہی بھی تیری ہوئے گی فتح مکہ بھی تیرا ہوئے گا قل جال حق وفحق الباطل ان الباطل کانن فہوکا
حق آ گیا، باطل ختم ہو گیا، باطل مٹنے والی چیز ہے، نفت و نموف ہو جائے گا۔ بہرحال حالات حافرہ حکمت ہے کہ تسی مکہ چھوڑ دیو۔ فرمایا ابو بکر راتوں رات تو کم آ گیا ہے، ہن کیویں گل ہے؟ عرض کیتی میں آ پھیرا۔ آپ نے فرمایا علی چھوٹا ہے، علی تے میں شفقت کیتی ہے، انہاں نوں بستر تے فلا دیتا ہے، تو میری رفاقت کرنی ہے۔ کملی والیا میں آ پھیرا، میں قربان جاواں۔ پھر ہویا کیے ابو بکر صدیق نال چلن بھی بڑا عجیب ہے، کدی پیچھے لگ جاندے نے، پیچھے ٹردے نے، کدی دائیں فیلڈ لگ جاندے نے، اے دے ٹردے نے، کدی بائیں فیلڈ لگ جاندے نے، او دے ٹردے نے، کدی اگے ٹردے نے، کدی پیچھے ٹردے نے۔ کملی والے نے فرمایا ابو بکر تیرا چالا بڑا عجیب ہے، ٹرن بڑا عجیب ہے۔ عرض کیتی محبوبہ میں نوکراں، میں پیرے داراں، میں پیچھے ٹرداں کہ کدی کوئی پیچھے دشمن نہ ہوئے، میرے محبوب تے وار نہ کرے، میرا فینا ہوئے گا، دشمن دا وار ہوئے گا۔ میں فجی فیڑ تے ٹرداں کہ رات دا ٹائمے کوئی دو دشمن نہ وار کرے، میرا فینا ہوئے گا، دشمن دا وار ہوئے گا۔ میں کھبی فیڑ تے ٹرنا کوئی دو بار نہ کرے، میرا فینا ہوئے گا، دشمن دا وار ہوئے گا۔ میں اگے چل دا کوئی دو بار نہ کرے، میرا فینا ہوئے گا، دشمن دی تلوار ہوئے گی۔ ابو بکر وہ عشق رسول ہے، تے آج کی ہوندہ ہے جے کو توانو ماڑی جی جڑکی چا دے وے بھی ایف مفیدتے میں پھر نہیں ہونی تو تسی کی کر دے ہو جی مڑکی میں جب یہ وفدی دا واف ہویا نا بننے تے بننا ہویا نا ہن کی کریے بننے فاجے نہیں اوہ بننے فاجے نہیں نبی پاک نے پیار تے کٹ مرو یا مار دیو یا مر جاؤ باقی ٹھیک ہے حکمت رہے دا چیف ہے لیکن ایک سے کمپرومائز دی کوئی گنجائش نہیں سنو ابو بکر تے وہ عشق رسول ہے جنگ بدر ہوئی نا اس تو بعد بیٹا مسلمان ہو گیا رحمان بن بکر تے جنگ بدر تو بعد نا بیٹے نے دفیا کہ ابو جی تو فترائے واری میری بار تھلے آئے فی مدان دے وچ تے میں تو انہوں پیو سمجھ کی بچا لیا تے ابو بکر صدیق جلالے چاہ گئے تے کیا رحمان رب کعبہ دی قسم تو میں نو ترائے واری بچائے لیکن تو جدو کافر فینا تو ایک واری بھی میری وارے چاہ جانا تے میں تینو کدی بھی نہ بچائے دا ابو بکر دا یہ یقین ہے وہ عشق رسول ہے اچھا پھر چل پہ پھر چل دیا کملی والے نے جدو تھکاوٹ محفوظ کی تھی نا تے عرف کی تھی افور اڑکا دیا تے چک لوا فرمایا پھر بھارے نبوت چک لیں گا عرف کی تھی کملی والے جو تفا چوایا تے مرچائی لیں پھر کدیا تے اٹھایا جی ابو بکر صدیق نبی نو کدیا تے اٹھائے تے نبی کئی نو کدیا تے اٹھائے حسین نو نبی کدیا تے اٹھائے تے نبی نو کون اٹھائے ابو بکر اٹھائے ثابت ہویا کہ ابو بکر صدیق نبی پاک لی ساری اور اپنا آپ دے اور پینتن پاک سارے دے پھیس دے امین نے ساری آلے بیت دے پھیس دے امین نے سنو جدو پھر کمیت اٹھایا پھر گھار وچ پہنچ گئے تے گھار دے وچ مڑکی ہویا چادر پھاڑی ساریاں فراکھا بند کیتیاں
ایک فراق بھی رہ گیا تو کپڑا بھی مک گیا اینج کر کے فپ دی پیر دی ایڑی فراق دے وچ دے کہ تو فراق بند کر کملی والے نے فرمایا ابو بکر گود بچھا آرام کرنا پھر گود چا بچھائی محبوب لیٹ گئے نالے یار نو تک دے پیا جیڑی ان دی فدگی دی مقصد ہے تے نالے خوش پیا ہوں دے تے کوئی نہ آکھے کہ نبی فتا ہے نبی آج بھی جاگ دے دنیا دا نفام انہاں دے نگاہ کرم تے کھلوتا ہے تے آخرت بھی انہاں دے نگاہ کرم دا صدقہ بچا ہونا ہے نبی آج بھی زندہ ہے جاگ دے نبی دی آنکھ سون دی ایک کوئی نہ آنکھ بھی نبی فتا ہے گود بچھانا آرام کرنا لیٹ گئے جیڑی ایڑی رکھی ہوئی فی فراق پہ ہوتے فپ بھی عاشق ہے لیکن گفتاخ ہو بھی نہیں، وہ بھی عاشق رسول ہے، وہ بھی افار فالتو انتفار کر رہے ہیں دیدار دا پیف ہے ایدے بھی عاشق ہے وہ بھی عاشق ہے انہیں بھی باہر آن دی کوشش کی تھی آپ فرمایا میں کوئی نہیں آن دینا انہیں کیا ابو بکر انہیں نہ کر پیر میرا باہر آیا بٹھا ہوئے تھے ڈکے تو انہیں بھی باہر آن دی کوشش کی تھی ایدے بھی وفادار نے اپنے پیر دی ایڑی مضبوط رکھی علم نے بھی آکھیا عقل نے بھی آکھیا شریعت نے بھی آکھیا ابو بکر جان بچا لے ایڑی ہٹا لے جان دا رکھنا فرف ہے لیکن عشق نے آکھیا ایس محبوب تو سار گیا جانا قربان ایڑی نو مضبوطی نہ لگے قائم رہن دے نبی دا عدب فرف ہے اور ابو بکر دا ارادہ مضبوط فی انہوں پتا فی بھی بچاوانا رہا جڑا ہے وہ اتنا اونچا ہے ایک باری بھی فپنے ڈگیا وہ نبی کو دیکھتے رہے دوسری باری ڈگیا وہ نبی کو دیکھتے رہے تیسری باری ڈگیا وہ نبی کو دیکھتے رہے وہ نبی کو دیکھتے رہے درد بھی بتا رہا فیر بھی بتا رہا اور عشق مصطفیٰ بھی بتا رہا وہ نبی کو دیکھتے رہے نبی بھی دیکھتے رہے دیکھنے میں فرق ہے وہ نبی کے چہرے کو دیکھتے رہے نبی صدیق کے دل کو دیکھتے رہے کہ آج میرا ابو بکر کرتا کیا ہے آخرکار درد دی شدت نے مجبور کیتا اکھاں وچوں اتھرو جاری ہو گئے دکھی دلاں دے قرار دے چہرے انور تے گرے حضور بیدار ہوئے فرمایا ابو بکر کے گلے جنے قبلہ ماجرہ ہو گئے فرمایا ایڑی ہٹا لے جدو ایڑی ہٹائی تو صدیق اکبر نے نبی پاک سرکار نے آپ دی ایڑی ممتے ہوتے ایتھے انہیں مسئلہ ہے توجہ یہ دفعو بھی نبی پاک کونج دعا خیر کر دیں دے تو درد کوئی نہیں رکنے تو جے فبانی کہہ دیں دے تو پھر بھی تو جے اشارہ کر دیں دے تو پھر بھی بلکہ ارادہ کر دیں دے تو تامی رک جاندی لیکن وہ نکیتا کیے ثابت ہویا کہ قرآن مجید شفائے محمد کریم شافی ہے دم کرنا کملی والے دی سنت ہے تو دم کرامنا ابو بکر ورگے سچیاں لوکاں دی سنت تو فیہ میں نہیں آئے بے دلیل نہیں آئے دلیل نہ آئے ہن سنو جدو لہب مبارک لایا تو سارا فیر بھی دور ہو گیا تے درد بھی دور ہو گیا پھر وہ وقت آ گیا باپ کلمہ نہیں پڑھے آیا آج باپ نے گھروں پوچھا بھی ابو بکر صدیق ابو بکر فاری جمع کنجی تو نہیں لے کے وقت گیا
آپ دی بیٹی اسماء بی بی اتنی قیمتی گھرانے دی عورت اسے یا کچے مٹی دے برتنان تے رکھی دے فن لوگ پا پیسا انہیں مٹی دے برتن چ ببریاں چ رکھیاں تے کھڑکا چھڑیا انہیں کیا باجی کوئی نہیں لے گے سارا کچھ بچے ہی ہے حالانکہ وہ سارا کچھ ہی لے گے قربان جاویے تے او جدو واپس آئے نا تو باپ نے کیا کہ نہیں ہوتے محمد ہی کر دے ابو بکر نے باپ دا بھی لحاظ نہ رکھیا عاشق رسول نے اے برداشت نہ کیتا تے باپ نو بھی چنڈ مار دیتا اللہ اکبر جدو چنڈ مار دیتی کملی والے نو پتہ لگا آپ نے فرمایا برداشت کرنا سی سونا تو آنے پیار دے وچ کمپرومائز نہیں ہو سکتا محبوب نے ہاتھ چکے پھر باپ بھی مسلمان ہو گیا تے بیٹا بھی مسلمان ہو باپ بھی میرے نبی دا صحابی تھی آپ بھی صحابی تے بیٹا بھی صحابی یہ شانہ پھر مل گیا نہیں پھر مکہ پاک پہنچے تسی یہ سوچ لو آج کل جیڑا بھی کوئی چودھری ہوئے جیڑا بھی بادشاہ ہوئے کوئی مبلغ ہوئے کوئی مولوی ہوئے کوئی فقیر ہوئے آج کل روزے دی جاری نو ہاتھ لینا مشکل ہے بلکہ ناممکن انہوں نے فہمی یہی تھا بنا کیوں روزے دی جاری نو ہاتھ لینا بہت مشکل ہے تے ابو بکر اج بھی روزے دے اندر ستا پہ یہ دی وجہ کی ہے میں اس بندے نو کیوں جی مبارک دیوا جندے بوئے تے سلطان بہو پاک دی برات گئی میں اس بندے نو کیوں جی مبارک دیوا جندے بوئے دے اتنے افور گھفیا فم دی برات گئی اس بندے نو کیوں جی مبارک دیوا جندے بوئے دے اتنے مولا علی پاک دی برات گئی اس نو کیوں جی مبارک دیوا جندے بوئے دے اتنے عثمان فی النورین دی برات گئی اس نو کیوں جی مبارک دیوا جندے بوئے دے اتنے امیر عمر پاک دی برات گئی اس نو کیوں جی مبارک دیوا جندے بوئے تے صدیق اکبر دی برات گئی اس نو کیوں جی مبارک دیوا جندے بوئے دے اتنے کملی والے دی برات مبارک گئی آپ نے کھیش کی تیئے ابو بکر صدیق دے گھر میری شادی ہوئے انہوں نے شکر کیتا ہے بیٹی آپ دے نکاح وچ انہوں نے ہاں کر دیتی ہے ادھر کملی والے دی برات ہے آئی تسی بھی شادیاں کر دے ہو محبوب دی شادی ہے کملی والے دی برات ہے جبریل امین نے عرض کی تھی یا اللہ کی حکم ہے فرمایا اسرائیل نو منع کر دے آج کئی عورت بیوہ نہ ہوئے کوئی بچہ یتیم نہ ہوئے کوئی باپ بچے تو جدا نہ ہوئے کوئی بہن پھرا تو جدا نہ ہوئے کوئی بہن پھرا بہن تو جدا نہ ہوئے آج کسے دی موت نہ ہوئے آج پوری دنیا دے اندر خوشی دا دن نے میرے یار دی شادی ہے جبریل امین نے عرض کی تھی کہ بلا میں نے بھی برات جان دی اجازت دیو فرمایا تمہیں براتی ہیں اسرائیل نے کیا میں نے بھی اجازت ہوئے فرمایا تمہیں براتی ہیں میکائیل نے کیا میں نے بھی اجازت ہوئے فرمایا تمہیں براتی ہیں جبریل و امین بھی براتی ہے میکائیل بھی براتی ہے اسرائیل بھی براتی ہے اور دیگر فرشتے براتی نے قیمتی صحابہ براتی نے میرے نبی پاک دی شادی ہے برات چڑھیے برات کدے جا رہی ہے ابو بکر صدیق دے گھر دے اندر جا رہی ہے جدو برات گئی صدیق اکبر اٹھ کے کھڑے ہو گئے جگہ بڑھائی بیٹھے نے اٹھ کے کھڑے ہو گئے اکھا بچو آنسو آئے فرمایا صدیق روندہ کیوں ہے عرض کی تھی کہ بلا میرے خوشی دے آنسو میں ایک خوشی دے آنسو میں فرمایا گل کیے عرض کی تھی کہ بلا میری ایک خیش ہے فرمایا کی خیش ہے عرض کی تھی محبوبہ خیش ہے گود ہوئے میری پر بستر ہوئے تیرا کندہ ہوئے میرا پر قدم ہوئے سواری ہوئے تیری پر کندہ ہوئے میرا ویڑا ہوئے میرا ویچ قدم ہوئے تیرا بیٹی ہوئے میری پر نکاح ہوئے تیرا فرمایا صدیق مبارک ہوئی قبول ہو گئے فرمایا بیٹی ہوئی تیری پر نکاح ہوئی میرا ویڑا ہوئی تیرا ویچ قدم ہوئی میرا گود ہوئی تیری پر بستر ہوئی میرا سواری ہوئی میری پر کندہ ہوئی تیرا فرمایا صدیق مبارک ہوئی ایڑی ہوئی تیری اتے لب ہوئی میرا روزہ ہوئی میرا ویچ کبار ہوئی تیری
اے او ابو بکر اے بے شرم ٹولا فینا پٹن والن خون کڈن والن دوڑ لگاون والن کالا چولا پان والن سر وچ مٹی پین والن انہاں نو صدیق اکبر دی محبت نصیب ہی نہیں اے کیڑا انصاف ہے حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ عنہ انہاں نو صحابی من لیا جائے ابو بکر صدیق نو صحابی نہ منیا جائے سلمان فارسی نو صحابی من لیا جائے امیر عمر پاک نو صحابی نہ منیا جائے حضرت ابو ہریرہ نو صحابی من لیا جائے حضرت عثمان فی النورین نو صحابی نہ منیا جائے معاذ اللہ نعوذ باللہ کملی والے نے فرمایا ابو بکر میرا دل ہے عمر میری زبان ہے عثمان میرا ہاتھ ہے تے علی میری جان ہے افت چواں دے غلامہ اوے پھر کی جائن ایک کیمرے والا دھیان نہ ریکارڈ کرے بتی آگی نہ من کرا اے پھر کی جائن اور او پھرکیاں نے جنہ بے ادب ماما دا دودھ پیتا ہے اینا مولی دڑی ماما دا دودھ پیتا ہے تے فنیاں قیمتی ماما دا دودھ پیتا ہے فنی چونوں میں مندے نے تے پنجانوں میں تے بارانوں میں تے یاروینوں میں تے باہونوں میں فنی حلالی پیدا ہوئے تے قیمتی ماما دا دودھ پیتا ہے تے اینا مولی دڑی ماما دا دودھ پیتا ہے اوتے آیاں دے نا بھی چور دو نہ مارو چور جمڑا ہی نو مارو اینا مولی دڑی ماما دا دودھ پیتا ہے سنیال پیاری پیارے تے اوتے انکار ہی انکار ہے کوئی بے وقوف صحابہ دا گفتاق ہے کوئی بے وقوف ٹولہ اہل بیت دا گفتاق ہے ادھر پیاری پیارے تے ادھر انکار ہی انکار ہے سنو ابو بکر تے ہوئے کملی والے نے فرمایا پھر ہاں فرمایا صدیق مبارک کو بھی پھر ایڑی ہوفی تیری اتے لب ہوفی میرا روزہ ہوفی میرا وچ کبار ہوفی تیری ہویا کی مر صدیق اکبر پاک وقت گزردا رہیا نبی پاک علیہ السلام نے زہری طور تے پردہ فرمایا جدو پردہ فرمایا وہ بھی ساڑی واسطے سنت بنائی جدو پردہ فرمایا اور نبی آج بھی زندہ ہے نبی نہ اتھے ران تو مجبور ہے نہ موت دے اتھو مجبور ہے وہ سنت ساڑی واسطے بنائی ہے حضور اکرم صلی اللہ علیہ وسلم نے زہری طور تے پردہ فرمایا پھر ابو بکر صدیق تے خلافت آ گئی فرمایا میں خلافت اور خلیفت اور رسول ہوں اور ایک خلافت بھی کملی والے نے اپنے ہتھاں مبارکہ نال دتی سی آپ دی طبیعت مبارک قلیل ہوئی آج بک بک کر دینے نعوذ باللہ مصلی لے لیس باغے پھدا لے لیس باغے پھدا کھس لیس مصلی کھس لیس معاذ اللہ نعوذ باللہ نہ تا اس بارے دے وچ ایک کوئی امام جعفر صادق دا قول ثابت کر سکتے نے نہ ایک کوئی حدیث ثابت کر سکتے نے سوائے جھوٹ دے کچھ بھی نہیں ثابت کر سکتے اے انہاں دی شیان شان ہی نہیں میں جناب والا بخاری شریف تو ثابت کراں گا سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم بے فیریت علیل ہوئے آپ نے فرمایا عائشہ دوڑ کے جانا میرے اپنے باپ نو بولا صدیق اکبر آئے نے آپ فرمایا میرا مصلی سنبھالو نماز پڑھو عرض کی حضور میں اس قابل نہیں اور بھی بڑے جلیل القدر صحابہ نے فرمایا قل اطیعوا اللہ و اطیعوا الرسول رب تے رسول دا حکم من میرا حکم من مصلی تے کھلونا بخاری شریف دی حدیث ہے قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم مروا عن ابو بکر فلیصلی بالناس آپ نے فرمایا میرا مصلی سنبھالو نا نماز پڑھاؤ نبی کریم صدیق اکبر اگے کھلوتے نے 5 نمازاں کملی والے نے پیچھے پڑھیاں نے تے پھر جنہوں آپ مصلی دے وے او دی یہ شان ہے کہ انہیں باغے پھدا کھس لیا ہے اللہ یعفو باللہ بھی حیاء کچھ حیاء کرو خدا دے کہر کل ڈرو او تا فاطمہ تفارہ دا گدا کا فاطمہ تفارہ دے باپ تو پھدا ہونے والا اور سچیاں دا پیکر ہے صداقت دا بادشاہ ہے پھر وقت گزرداری آپ نے خلافت نبھائی پھر آپ دا انتقال دا وقت آ گیا جدو وقت آ گیا
حسنین کریمین دھاڑا مار کے رو رہے نے آج بے دین لوگ اختلاف پیدا کر دینے ابو بکر صدیق نے بھی فالدہ وقت ہے حسن تے حسین دھاڑا مار کے رو رہے نے امیر عمر دھاڑا مار کے رو رہے نے مولا علی دھاڑا مار کے رو رہے نے عثمان فی النورین رو رہے نے دیگر صحابہ رو رہے نے آپ نے فرمایا میرے پیر بھائیو رون دی لوڑ نہیں یاد رکھو میری روح جسم نو چھوڑن والی ہے تو سانجا کے کی کم کرنا ہے میرا جنازہ پڑھن تو بعد میری چار پائی جو ہے ایک کمری والے دے روفے دے سامنے رکھ دینی ہے عرض کرنی ہے کہ برا یار گھار وفت کی حکم ہے شہنشاہ حبیبہ مدینے دیا خیر منگتا ہمیں تیری سرکار چوں صدقہ اپنے فقیران دے سونیا خالی جوان میں تیرے دربار چوں تو فی میرا جنازہ میرے ساتھیوں جنازہ میرے جنازہ میرے ساتھ اور لے کے لنگنا مدینے دے بازار چوں آپ نے فرمایا میرے پیر بھائیو میری چار پائی نو جنازہ پڑھن تو بعد جا کے روفہ اقدس دے سامنے رکھ دینا عرض کرنی یار گھار آیا جے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یار گھار آیا جے یار گھار وقت کی حکم ہے انہوں نے ایسا ہی کیتا جنابے والا جنازہ پڑھیا گیا آپ دے بیٹے نے جنازہ پڑھایا انہوں نے تے بیٹے نے جنازہ پڑھایا تے ساڈا اجال کی ہوندا ہے پیو مر جائے پتر نو سدیا پیو نو وفل دینے انہیں کیا مولوی میں آنے نو سدو میں نو جا چکائی میں نو پتہ ہی کوئی نہیں بھی انہوں نے مینا کیویں تو بیچارہ پتہ نہیں آپ کیویں نہ ہوتا ہے ایسی اولاد نہ لو تو نہ ہونا بہتر ہے جمی کیوں آئی تو جمی آئی تیرو پڑھایا کیوں نہ دین کیوں نہ سکھایا یہ جو 12ویں پڑھ گیا تو 14ویں پڑھ گیا تو پیو دے مسلدٹے میں تے پیاندہ میں نے پتہ ہی کوئی بدبختی یا تو یہ بکریاں چراون جو گا رہ گئے انہوں تعلیم دیتی نہیں تو جو دیتی ہے تو وہ ٹیکنالوجی دیتی ہے انہوں قرآن شریف کوئی نہیں پڑھایا حالانکہ حکم ہے کہ پیو انہوں پتر نوائے تے پتر نو پیو نوائے بھائی نو بھائی نوائے ماں نو بیٹی نوائے بیٹی نو ماں نوائے بھیڑ نو بھیڑ نوائے اللہ تو سی دفو اپنے ایمان نہ فیصلہ کر پوچھ لینے ہیں اللہ نہ کرے میرا باپ دنیا تو چلا گئے تو ہاڑا میرا کسے دا باپ دنیا تو ٹر جائے جیڑا طریقے نال ہاتھ پتر نے لینا ہے وہ کسے طریقے بندے لینا ہے تو موڑ کیوں آن دے ہو بھی میانا نوائے یہ پتہ کوئی نہیں ہوتا کوئی خدا دا خوف کرو مار جانے میں بھی تو سمیں کچھ سوچو دین دی تربیت حاصل کرو دین وال دھیان کرو تو یہ وندے نہ میں تک کوئی نہیں پتہ تو میرے ویرو بھراو آپ کی بھی نہ ہوں دے وہ یہی تا نوڑ نہیں ہوندہ بھی بڑیا موٹر چلائی پہ ماریات نہیں کیا ہے نوڑ تا ناتیا ہوندہ ہے ادھے وصل دے فرف کتنے نے بلا نا وصل دے فرف کتنے نے جی جنہ نو دے نو بول لو کتنے نے تے آج کیڑا فرف ہے ایک سابن دوجہ لوٹا نہیں ایک سابن دوجہ لوٹا تریہ واش رو یہ سابن توریت پانی ہائے ہائے افسوس ہے اوہ نتیفہ نو سکھو ایک قبر دے کنارے تک سکھنیاں چاہی دیا جیڑے ایک کمہ تو شرم کرنا چاہی دا وہ نہ کمہ دا تو شرم کر دے نہیں تو یا کھڑن جنے ہون میں مولوی کو پچھے لگیا تو میں نے شرم ہوندہ
وہ یہ تو شرم نہیں، یہ تو سکھو۔ شرم تا ہونا چاہیے جدو بیوی نو نگی گالا کڑدا یا ماں یا بہن نو گالا کڑدا وہ تو تینوں شرم آوے، بڈھے پیو نو گالی کرنا ہے وہ تو تینوں شرم آوے، چاہے تائے چاچے نو بندہ بولدا ہے وہ تو تینوں شرم آوے، ماسی پھپھی نو بندہ بولے وہ تو تینوں شرم آوے، پینڈ دے چوک وچ بھی حیا بن کے کھلوے موبائل دے وچ اچے گانے لا کے دیاں پیڑاں گفر دیاں وہ تو تینوں شرم آوے، وہ تو شرم نہیں آوندی تے دین سکھے لگے شرم ہوندی ہے۔ کچھ فوج رحمکار اپنے آپ تے عرض کر رہے ہیں میرے بزرگو، میرے ویرو بھراؤ، بڑی توجہ دے نال سنو۔ سیدنا صدیق اکبر دی چار پائی رکھ دیتی گئی، عرض کیتی محبوبہ یارے گھر آیا جے، نبی پاک دے روزے دا تالا ٹوٹ گیا، کنڈا کھل گیا، آواز آئی یوصل الحبیب الی الحبیب۔ اوے یار نو ملن واسطے بے قرار ہے، ویلا کیڑا ویندے ہو، یار دے دربار چ یار دا مفار بڑھان دے کیوں نہیں؟ ابو بکر آج بھی روفے دے اندر تے آج بھی آندہ پیا ہے، فتا بھی یہ آندہ پیا ہے کہ الف اے تن میرا آنکھیاں ہوئے، میں مدنی ویکھ نہ رجا ہوں، لولو دے مڑ لکھ لکھ یکھیاں، ایک کھولا تے ایک کجا ہوں، اے ابو بکر دا کیتا ہے، عرفان دے بادشاہ نے بیان کیتا ہے، اتنا نٹھیا میں صبر نہ آوے، اور کدے ول بجا ہوں، ایک دیدار مرشد دا یا ورتبہ ہوں تے لکھ کروڑا حجا ہوں۔ پھر سنو، ابو بکر صدیق نے دس چھڑے آئے کہ مومن ہون واسطے عاشق رسول ہونا ضروری ہے۔ اور یاد رکھو ہون امریکہ والے لوگ نے جڑے غیر مذہب نے، کافر نے، لندن والے نے، وہ پتہ نہیں کتنے ہزار ڈالر امداد دے چھڑ دینے مسلمانوں میں دیتے، لیکن انہاں دی وہ سارے عمل جڑے نے خدا پاک دی بارگاہ کوئی قبول نہیں، کیونکہ اچھا عمل ادو قبول ہوئے گا جدو ایمان ہوئے گا، آمنو وعملوا الصالحات، عمل نیک ادو قبول ہوئے گا بارگاہ ربوبیت جدو ایمان قائم ہوئے گا۔ کس تے ایمان ہوئے گا؟ آمنت باللہ وملائکتہ وکتبہ ورسلہ والیوم الاخر۔ جی نہیں میں ختم نہیں پڑھنے لگا، میں دفن لگا۔ اللہ تے ایمان ہونا اور فرشتے تے ایمان ہونا تے قرآن مجید تے ساریاں پہلیاں کتاباں تے ایمان ہونا، سارے نبیوں تے ایمان ہونا، رسولہ تے ایمان ہونا، قیامت دے تے ایمان ہونا۔ بھئی مرنا بھی ضرور ہے، مار کے مڑ پوے اور اٹھنا بھی ہے، اللہ مالک دے حضور پیش بھی ہونا ہے، چھان بھی ہونی ہے، تے جواب بھی دینے نے۔ اس تے پکا ایمان ہونا، یہ نہیں اوہ بڑو قیامت دے آپ پہ ویکھی جب سے، واہ بھائی واہ، اوہ یہ تئی مکھو جٹی دا گھار ہے، اوہ دے جڑے تو نبی بھی خبریں دے گئے۔ روز قیامت حشر اندر طبق زمین دا ڈولے تے عیسیٰ موسیٰ سارے اوفر دردہ کوئی نہ بولے۔ ہاں وہ خالہ جی دا بڑا نہیں۔ خیر ابو بکر صدیق عرض کر رہے تھا ایمان ہونا ضروری ہے، عمل نیک واسطے تے ایمان کیویں ہوئے گا؟ جدو اپنا عقیدہ درست ہوئے گا۔ اے نہیں بھی 12:30 بجے بھی پیشی پڑھ لو تے دیگر تے شام رہا کے پڑھ لو، عشاء تے شام پڑھ لو، دیگروں جی چھڑ دیو۔ جے قرآن پاک دا حکم دعا دے تو تسی وعد پڑھ لو، جنازہ دے لئی پڑھنا حکم ہے تسی اچھا پڑھنا شروع کر دیو۔ رب نبی دا میلاد منا رہے تسی میلاد کرنا چھڑ دیو۔ یہی تا ایمان قائم نہیں ہوندہ۔
ایمان قائم ادو ہوئے گا جدو کملی والے نو با اختیار نبی تسلیم کرے گا، اپنا عقیدہ درست ہوئے گا، پکا سچا کلے آنگ ٹھکایا سنی ہوئے گا۔ اے نہیں کہ نہیں اس مسجد بھی تو نماز بھی پڑھی ہے نا، وہ بھی تو جی اللہ دی نماز بھی پڑھ دینا، آج میں اتھے پڑھ لی، کل اتھے پڑھ لی، پرسوں اتھے پڑھ لی۔ میں ذمہ داری نہ گل کرا گا کہ میرے والا ریکارڈ کرے وابیاں دے پیچھے نماز نہیں ہوندی، وہ فاڑے پیچھے بھی شک پڑھ لے، کیونکہ سنیاں دا دامن ہی بڑا کھلا ہے، پیار تقسیم کیتا جاندہ ہے، نفرت نہیں تقسیم کیتی جاندی، وہ فاڑے پیچھے بھی شک پڑھ لے، بلکہ اتھے جڑا آ جاوے وہ مڑ پہ کہ وہ دے گیا ہی کدی نہیں، وہ فاڑے پیچھے بھی شک پڑھ لے، ساڑی نماز ہونا دے پیچھے نہیں ہوندی۔ ہون سوال اسی ہے کہ حافظ جی امام کعبہ پیچھے کیوں پڑھ دے ہو؟ سعودی عرب آیا مگر کیوں پڑھ دے ہو؟ سعودی ساری اولاد عقیدہ غلط ہے اور مکمل چور نے، لیکن امام کعبہ دا وہ معاملہ نہیں، وہ اللہ مالک دا گھر ہے اور وہ مقلد نے۔ امام کعبہ تے جدو کملی والے دا نا لائن دے تے ان دا آفوانا کمیز بھیج جاندہ، داڑی تارہ ہو جاندی، اور مقلد نے اے بے وقوف ملا اور بے وقوف دیوبند نہیں، اے بے وقوف بابڑے نہیں، سنو او تے ماں باپ تی عظمت تو قربان ہوندے نے، تے اے بڑھے باپ نو گھر چھڑ کے چار سال بسترہ چاہ جاندے نے۔ خیر یہ نہ پیچھے نماز نہیں ہوندی، بالکل بھی نہیں ہوندی، او فاڑے پیچھے بھی شک پڑھ لے۔ نماز اگر مسجد پڑھنی ہے تے اپنے اہل سنت والجماعت دی مسجدہ نماز پڑھے کر، جتھے افان تو پہ بھی درود و سلام پڑھے جاوے اور پیچھے بھی پڑھے جاوے، پر تو انو اینا مسئلے دی لوڑ کا نہیں، تو سا پڑھی کدی نہیں خیر نہ منجی دے کدو تے بھی پڑھ لئی کرو، اور جندیاں کر دے بننے تو ٹیم ہو جاوے تو حکم یہ ہے کہ کھال تے وضو کرو تے کھبال تے نماز پڑھ لو، لیکن کفا کرنے دی کوئی گنجائش نہیں۔ یہ پیر ہی بڑا نوالا بیا جائے، نماز ہی بڑا چھڑے، نماز اندہ پہ پچھلے دنوں دے بچے ایک بندہ کہہ رہا کہ میں 11ویں تے آیا تے ایتھے پتہ لگا بھی نماز بھی پڑھنی پئی ہے۔ ہاں جی اوسا کیا بڑی خوشی ہوئی ہے، ایتھے پتہ لگا کہ نماز بھی پڑھنی پئی ہے۔ میں افطانیہ بتیرے تے گیا، نماز دا پتہ ہی کوئی نہ ہوتا بھی نماز بھی ہے۔ میں بڑی گالے جتھے پتہ لگ گیا ایک کملی والے دے نوکر دا بیڑا، اتھے تو پھر نماز پڑھنی پوندی ہے۔ سنو ہمیشہ نماز پڑھی کرو، نماز طرف عین ہے، نماز عبادت ہے، تمام عبادتوں کی جان ہے، کملی والے کے دل کی آنکھوں کی ٹھنڈک ہے اور مومنوں کی معراج ہے۔ اور نہیں جسارے آنکھیں سبحان اللہ۔ سنو صدیق اکبر دروازہ کھل گیا، آج بھی کملی والے دے دربار وچ۔ پھر سنو یہ دو بڑا ملک ہو عاشق رسول ہو سکتا ہے، باہو پیر دا جرس ہے، باہو پیر دا فکر پسند ہے۔ اللہ نے قرآن پاک میں فرمایا وَرَفَعْنَا لَكَ فِكْرَكَ، محبوبہ سا تیرا فکر تیری خاطر بلند کر دیتا ہے۔ کینج بلند کیتا ہے؟ یا اللہ قانون تو یہ تھا فَذْكُرُونِي أَذْكُرُكُمْ، کوئی فکر کرے تو تو فکر کرے۔ آج قانون تبدیل ہو گیا، دیواروں کو بھی حکم دے دیا تم بھی کرو، درو دیوار بھی کرو، مساجد بھی کرے، ممبر بھی کرے، مینار بھی کرے، محراب بھی کرے، فرشتے بھی کرے، جن بھی کرے، انسان بھی کرے، میں خدا بھی کرتا ہوں۔ یا اللہ قانون تبدیل ہو گیا؟ فرمایا قانون تبدیل نہیں ہو گیا، کوئی اور ہوتا ہے، نبی اور ہوتا ہے۔
یہ نبی کی بات ہے تو میرے باہو نے مدینے والے دے پیار دا کیوں جا درف دیتا اس اللہ والے دی گل نہیں وکھری ہے دربار دا تصور رکھ کے گل فون آئی تیری جولی بھری گئی نفرقہ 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 تیری مدد کیتی گئی تیری مدد کیتی گئی تیری مدد کیتی گئی میں حافظہ میں حافظہ میں حافظہ حضرت سلطان باہو پاک سلطان الاسفیاء تمام بعد از غوث اعظم تمام اولیاؤں کے عارفوں کے سلطان اللہ والے دی گل ہی وکھری ہے انہاں دے بچپن دا ٹائم ہے تو جیڑی گلی وچ گزرنا اس تو وڈی کرامت کیڑی ہو سکتی ہے اللہ نے انہاں دے چہرے مبارک تے اپنی ہدایت دا نور رکھیا ہن بولو سبحان اللہ سارے بولو پھر بولو چہرے مبارک تے ہدایت دا نور رکھیا سی شور شریف دیا گلیاں نے آپ فرمادن شور شریف تے رحمت وفے جتھے باہو جالے ہو شور شریف دیا گلیاں نے توجہ بہتر ہو گیا شور شریف دیا گلیاں نے تے جیڑے کافر دی نفر پوندی ہے وہ کلمہ پڑھ ویتا ہے انہوں نے عدالت تے کیس کر دیتا کہ انہوں تے پابندی لاؤ حضور جج دی عدالت پہنچے وہ لیڈر کو تھوڑا جاؤ کھفوکھا ہو کے بولیا آپ نے فرمایا اوے زبان بند کر میرے احمد دے متعلق گل نہیں کرنی میں تو ان کوئی آنکھیں کلمہ پڑھ لیڈر دی زبان تے کلمہ جاری ہو گیا جدو حضور اندر تشریف لے گئے نا تے اندر مدعی بھی کھڑے فان جنہیں کیس کیتا سی آپ نے فرمایا میں تو انہوں کوئی آنکھیں تسی کلمہ پڑھا انہوں دی زبان تے بھی کلمہ جاری ہو گیا جج کرسی چھوڑ کے دوڑ پیا فرمایا تو کیوں ٹوری ہے میں کو تینوں آنکھیں کلمہ پڑھ جج دی زبان تے بھی کلمہ جاری ہو گیا انہاں ایو جی تبلیغ کیتی ہے یہ دا مطلب کی ہے آج جیڑا مولوی صاحبان ممبر رسول تے بے کی کوے کے گانے نہ سنے کرو ان دی اپنے گھر ٹی وی ہے اپنے گھر کیبل ہے اپنے گھر سارا شگو لے تیرے میرے تو اثر ہوئے گا او آپ ادرو کلی یرفان یا ایو الذین آمنوا لما تکونوا ما لا تفعلون اللہ نے فرمایا ایمان آیا وہ گل کیوں کر دے ہو جڑی تے خود عمل نہیں کر دے او آپ ادرو کلی یرفان انہاں دے دل دے اندر پھول مولا دے پیار دا نور سی اور نبی پاک دے عشق دا نور سی انہاں دی زبان پاک دے وچ اتنا مٹھاس سی کہ جنگل دیا جھاڑیاں میں فکر کر دیا فڑا حق باہو سچ باہو اتنا مٹھاس سی کہ انہاں دا چہرہ ویک کے لوگ کلمہ پڑھ دے پھر پابندی لگ گئی تو طبیعت مبارک قلیل ہو گئی کہ ابو جی بار ونجن جو نہ ہو دے ماں بیمار تھی گیا وہ ایک بہانہ سی وہ دا پھر بلا نے میں بیمار تھی گیا مرید انہوں کیا کہ کوئی حکیم لبھو آپ دی اممہ ولی آپ دا ابا ولی آپ دیا بھیڑا ولی آپ دا سارا گھرانہ ولی مریدہ نو کیا کوئی حکیم لبھو آپ دی اولاد ولی انہاں کیا کہ بلا ایک فقہ حکیم ہے ان دا علاج بھی اچھا ہے توجہ اب پچھلا ٹولا توجہ کرے فرا
انہاں کیا او دا علاج بھی اچھا ہے، او دی دوا بھی اچھی ہے، تشکیش بھی اچھی ہے. آپ نے فرمایا اوفے نو بلاؤ. فقہ کول مرید گئن ساڑے پیر دا بیٹا بیمار ہے، تو فرانا نبف ویک چا. انہیں کیا او دا نا کیے، انہیں کیا سلطان محمد باہو لقبے حق باہو عرفے. انہیں کیا میں نہ ویفا میں تا نہیں ویندا. انہیں کیا کیوں نہیں ویندا؟ جیڑی یا پھی فاکھے وہ دینے آئے. ماں باپ دا نے ایک بیٹا ہے، ہکو ایک بیٹا ہے، ادا علاج کر. انہیں اکھیا میں نہیں ویندا. انہیں کیا کیوں نہیں ویندا؟ انہیں کیا میں کی میں ونجا میں نو اممہ والا مذہب پسند ہے، ابے والا مذہب پسند ہے، دادے والا مذہب پسند ہے، دادی والا مذہب پسند ہے، نانے والا مذہب پسند ہے، نانی والا مذہب پسند ہے، بیگم والا مذہب پسند ہے. جیڑا باہو دا کلمہ چہرہ مبارک ویکھے انہوں کلمہ پڑھنا پوندا ہے. میں نہ ویسا افتو ثابت ہو گیا. او ولیاں تو نفرت کرنی فقہ دا کام ہے. فقہ ولیاں تو نفرت کریں دیں. جیڑا ملا آج نفرت کرے او بھی ایمان تو کھا لئیے. ولیاں تو نفرت کرنی فقہ دا کام ہے. دربارہ تو نفرت کرنی فقہ دا کام ہے. ولیاں تو نفرت کرنی فقہ دا کام ہے. آفتانے تو نفرت کرنی فقہ دا کام ہے. اس دربار پر نہ جانا، اس مفار پر نہ جانا، اس پیر کے پاس نہ جانا، اس بزرگ کے پاس نہ جانا، اس استاد کے پاس نہ جانا. مدی پروردگار سے فرما رہے ہیں ید اللہ فوق ایدیہم اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم. یا اللہ بھی کھا فدی راہ چلا فدی راتے کندے راتے انہا لوکاں دے راتے جنہا تو اپنے انعام کیتے دے. انعام یافتہ لوگ کون ہے؟ انعام اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین. اے میں اگے بھی عرض کر چکا اولئک حسن رفیقا. اے میری مووی اگے بھی بار آ چکی ہوئی ہے. سنو اچھا دربارہ تو نفرت کرنی فقہ دا کام ہے. آفتانے تو نفرت کرنی، ولیاں تو نفرت کرنی، فقہ ولیاں تو نفرت کر دیں. انہیں کیا میں نہ ویفا میں نو پیو دادے دا عقیدہ پسند ہے. جیڑا باہو دا چہرہ پاک ویکھے انہوں کلمہ پڑھنا پوندا ہے. جیڑا باہو دے ویڑے وچ آوے انہوں کلمہ پڑھنا پوندا ہے. جیڑا باہو دی جو وچ آوے انہوں کلمہ پڑھنا پوندا ہے. انہوں نے مجبور کیتا. انہیں کیا میں نو مجبور کریں دے ہو میرا قمیف ویک. ہاں میں نو مجبور کر دے ہو بیٹے دا قمیف لے کے آؤ میں علاج کرے فا. گھار آئے نے سرکار مدفع ہے میرے پیر باہو مسکرا پن عرض کیتی یفور حفے کیوں ہو چولا پہ اتار دن. آپ نے فرمایا یاد رکھو حضرت یوسف علیہ السلام دا کمیف ہوئے یعقوب پاک دی آنکھاں وچ لگے گیا یا نور واپس آن دے آپ بینے ہو وہیں دن. اور جناب والا سلطان محمود غزنوی ہون عبدالرسول خرقانی رحمت اللہ علیہ دا کمیف ہوئے اولے کے ونجر تے ممبر دا مندر پھتا ہون دے سومنار دا مندر پھتا ہون دے. جے میرا کمیف ہوئے ویک کے فیک کلمہ نہ پڑے مینوں باہو نہ کھائیں. وہ چولا آگئے جدو چولا آئے مسلمانوں یاد رکھو چولا روبال اچ بندے فکھ اپنے کم کولوں پھارگ ہوئے انہیں کہ چولا کھولو. جدو چولا کھولیا او کفر دے تالے ٹوٹ گئے کفر دے تالے ٹوٹ گئے نور آ گیا فکھ دے اتے وجہ تاری ہو گیا کرسی تو تھلے گر گیا تھلے گر کے کلمہ جاری ہو گیا. جدو کلمہ جاری ہو گیا پھر انہیں ایک نے کلمہ نہیں پڑھیا او بڑے وجد وچے بڑے فوق وچے او کلمہ پہ پڑھ دے جیڑا کہ او دے بازو نو ہاتھ لاوے او بھی کلمہ پڑھتا جاوے. 45 بندے موقع تے مسلمان ہوئے. انہیں آنکھیں کی ہوئے کتے سلطان باہو پاک تے نہیں آئے جڑے نہیں آپ نہیں آئے چولا آیا پہ ہے. تو فی اج اوف باہو دے در تے بیٹھے تو جے دل ہوئے تے مل کے کہہ لو میں مڑے گل کیوں نہ کرا درود پاک پڑھو ذرا درود پاک. میں پھر گل کیوں نہ کرا کہ آپ دی کمیف دا ایک واقعہ عجیب ہے. آپ دی کمیف دا ایک واقعہ عجیب ہے. کافران سونگے ہوندہ کلمہ نصیب ہے. کافران سونگے ہوندہ کلمہ نصیب ہے. چورے ہوندے
کفر دے جنجیر ہو گئے ریوندے کفر دے زنجیر ہو گئے او تا سارے جگ تو امیر ہو گئے حق باہو دے جو بوئے دے فقیر ہو گئے سچ باہو دے جو بوئے دے فقیر ہو گئے او تا سارے جگ تو امیر ہو گئے اپنے محل دی بے گلی ایسی نوری ہے گلی وچ بیٹھنا بھی کورا بے حضوری ہے اپنے محل دی بے گلی ایسی نوری ہے گلی وچ بیٹھنا بھی کورا بے حضوری ہے ہوندہ کی ہے کہ گلی وچ بہن والے پیر ہو گئے گلی وچ بہن والے پیر ہو گئے اوتے سارے جگ تو امیر ہو گئے باہو دے جو بوئے دے فقیر ہو گئے سچ باہو دے جو بوئے دے فقیر ہو گئے اوتے سارے جگ تو امیر ہو گئے سکی سلطان دا بہنچائے مقام شاوی کر دے غلامی صبح و شام سکی سلطان دا بہنچائے مقام شاوی کر دے غلامی صبح و شام جو بھی اتھے آئے وہ کفیر ہو گئے جو بھی اتھے آئے وہ کفیر ہو گئے اوتے سارے جگ تو امیر ہو گئے اللہ اکبر کبیرہ اے شان سلطان بہو پاک دی تے مڑوں دے ویڑے وے جانا چاہی دا کہ نہیں جانا چاہی دا فرید گنج شکر نے اعلان کیتا کہ جیڑا میرے ویڑے وے چاہ جاوے افت جنت واجب ہے پر شرط ہے کہ توبہ سچی کرے پچھو جا کے مڑ لوکاں دے پانی نہ تروڑے بگانے پانیاں نہ اپنی منجی نہ پکائے موقع وڈ کے نارا نہ لائے توبہ سچی کرے جیڑا میرے دربار تے آ جاوے افت جنت میرا بیڑے وچ آوے افت جنت واجب ہے میرے باہو دا دور آیا آپ نے واقعہ ویکھیا آپ نے فرمایا فرید اتنی عبادت کرنے دے باوجود ایک ایڑا کم کی تئی تو آکھے جڑا میرے دروازے وچوں لگے افت جنت واجب ہے تے میرا اعلان ہے جڑا میرا جو وچ آ جاوے افتے بھی جنت واجب ہے جڑی جو وچوں میرا گھوڑا گفر ونجے افتے بھی جنت واجب ہے جڑا میرا حضوری کھوئی دا پانی پیوے افتے بھی جنت واجب ہے جڑا میرے مین گیٹ وچوں گفرے افتے بھی جنت واجب ہے جڑا میری مسجد دے وچ آ کے دو نفل پڑے افتے بھی جنت واجب ہے جڑا کثرت دے نال حق باو دا فکر کرے افتے بھی جنت واجب ہے جڑا ترائے باری میرے روفے تے آ جاوے انہوں قبول حج دا ثواب ہے اور جڑا میری جو چگو فرونجے افتے بھی جنت واجب ہے جڑا لنگر کھانے میرے وچو لنگر کھا لوے افتے بھی جنت واجب ہے جڑا میرے ویڑے وچ آ جاوے افتے بھی جنت واجب ہے جڑا میری بیعت ہوے افتے بھی جنت واجب ہے جڑا میری اولاد دے بیعت ہوے افتے بھی جنت واجب ہے جڑا میری اولاد کول آ جاوے افتے بھی جنت واجب ہے جڑا میری محفل وچ آ جاوے افتے بھی جنت واجب ہے جڑا میری کتاباں پڑھدا رہے افتے بھی جنت واجب ہے جڑا پڑھ نہیں سکدا او ویکھدا رہے افتے بھی جنت واجب ہے جڑا ویکھ نہیں سکدا او ہاتھ پھیردا رہے افتے بھی جنت واجب ہے تے میں مڑے جی گل کر لواں تے گجرا میں کیڑی توجہ میں شیر بولے کبھی نہیں لیکن آئی فوق بن گئے توانو ویکھے مول بن گئے کیڑی گل کرا ہاں او ملا چھوڑ دے جگڑا جنت دا توجہ آجڑے قربانی دیئے کھلات جنت میں پڑھ دے پھر دے کچھ بھی کوئی نہیں ملا ایتھے تا ہے ہی کچھ نہ جتھے آئے اتھے جنت ہے روفت و ریاف الجنہ او جنت ہے میرے محبوب دا روفہ او جنت دیئے کیاریاں میرے نبی دا منبر میرے نبی دا میراب ریاف الجنہ او جنت ہے او جنت دیئے کیاریاں میرے باہو دا بیڑا جنت ہے بغداد شریف جنت ہے مدینہ سارا جنت ہے ملا چھوڑ دے جگڑا جنت دا ملا چھوڑ دے جگڑا
ملا چھوڑ دے جھگڑا جنت دا ملا چھوڑ دے جھگڑا جنت دا ملا چھوڑ دے جھگڑا جنت دا جنت پیر دے ویڑے بڑھ گئی ہے ملا چھوڑ دے جھگڑا جنت دا جنت پیر دے ویڑے بڑھ گئی ہے ملا چھوڑ دے جھگڑا جنت دا جنت پیر دے ویڑے بڑھ گئی ہے وتھے ہورا جھاڑو دیندیاں نے اکھ نال سجن دے بڑھ گئی ہے وتھے ہورا جھاڑو دیندیاں نے اکھ نال سجن دے بڑھ گئی ہے ملا چھوڑ دے جھگڑا جنت دا جنت پیر دے ویڑے بڑھ گئی ہے اللہ اکبر کبیرہ میں دلیلہ نہ جواب دلیلہ نہ گل کیتی ونجا قرآن پاک پڑھ لینے ہیں حضرت اللہ نبینا نوح علیہ السلام نے عرض کیتی یا اللہ جیڑا میرے ویڑے وچ آ جاوے جیڑا میرے بیڑے وچ آ جاوے جیڑا میرے ویڑے وچ آ جاوے انہوں مجھے سارے گناہ معاف کر دے انہوں بخش دے تے نوح دے ویڑے وچ آوے تے جنت واجب ہووے تے میرے باہو دے ویڑے وچ آ کے کیوں محروم روے میرے باہو دی مسجد چاہے تے کیوں نہ جنت واجب ہوئے فرمایا جڑا میں نو ایک واری ویکھ لائے اس تے جنت واجب لیکن تیرے اندر دو چیزاں ہونیاں ضروری نے کیڑی کیڑی ایک غیرت والی اکھ تے ایک عشق مصطفیٰ یہ دو چیزاں تیرے میں ہونیاں ضروری نے آنے والے جیڑی مراد مرفی ہی میرے کو لے کیا اللہ کو ملنے کی ضرورت ہی تھی میں ایک پل میں اللہ کی میں پھر سے پچھا دوں لیکن تیرے اندر دو چیزاں ہونیاں ضروری نے ایک عشق مصطفیٰ تے دوجی غیرت والی اکھ کیونکہ حرام دے حلوے نالوں ساگ سارے ہوں دا چنگا تے بے غیرت دی یاری نالو سانگ چوڑے دا چنگا جتھے آمن جامن ہوئے میاں صاحب فرما دینے جتھے آمن جامن ہوئے رہیے وانگ پھراما ایکو گھٹ رکھ پہ جتھے آمن جامن ہوئے رہیے وانگ پھراما کعبے واکن تکیے اتھے رکھیے پاک نگاہ او یاری توڑ چڑھ دی ورنہ کدی بھی نہیں چڑھ دی اس واسطے آج مڑ سمجھ آئی جے بھی ابو بکر دی شان کون بیان کر دیں ماشاءاللہ ماشاءاللہ کملی والے نے فرمایا آخری گل کرا میرے دادے ابراہیم علیہ السلام دی کسے زیارت کرنی ہے یا رسول اللہ قربان جب یہ ہور کی چاہید ہے فرمایا میرا ابو بکر بیک فرمایا کسے موسیٰ علیہ السلام دی زیارت کرنی ہے یا رسول اللہ ہور کی چاہید ہے فرمایا میرا عمر بیک فرمایا کسے ہارون علیہ السلام دی زیارت کرنی ہے کملی والے بڑی گالے فرمایا میرا عثمان بیک فرمایا کسے میری زیارت کرنی ہے محبوبہ تڑپ نہیں ہے فگل وفتے ہیں فرمایا میرا علی بیک تو یہ سارے یار او دے محبوب نے دو ففر نے دو دماد نے عقل دے آنے ہیں تو اج قوم نو کیڑے پاسے پائی پڑتا افی سارے دے غلام افی رجے پجے پنیاں ہیں افی اصل نافر فنیاں افی باہو پیر دے غلام اور اسی طرح نہ اتھے مہینے بعد ٹائم کر لیا کرو اتھے مہینے بعد دامنا سنیاں نو پیدا دیندہ ہے اور جیڑا دین ہے نا جیڑا رفتہ خدا تک جاندہ ہے جیڑا سچے اوے وے اپنے مرشد متعلق عقیدہ رکھو میرا اپنے مرشد متعلق عقیدہ یہ رکھو کہ نگاہ عشق و مفتی میں دیدار مصطفیٰ حاصل خدا کا قرب دیتی ہے محبت پیر کھانے کی لیکن پیر بھی کمری والے دا نوکر ہو
बाशरीयत होवे, दाणियां दे मौसम ते आवेण वाला पीर ना होवे, नबी दे प्यार दा दरस देण वाला पीर होवे। उत्थे जाके तुसीं आप दाणे दित्ते करो, क्योंकि असां लोकां तुहाडा माल लैके अपनी कोठियां नहीं बनाईयां, असीं तुहाडे मालां नूं उत्थे खर्च करते हैं जिथे खर्च करने का हक है। असीं यतीमा बच्चियां दे हैफ देंदे आ। हुण ए वेखो ना, ए चटाई तपाई है हिफाजत वास्ते, ए कलीन जिन्हां ने विछाया है, मिंबर ते बैठे आ, मैं उन्होंने नहीं आख्या भी तुसीं कलीन पाओ, उन्होंने कलीन बिछाया। क्यों बिछाया ने? इत्थे दुनिया क़याम करेगी, इत्थे रकू करेगी, इत्थे दुनिया सजदे करेगी, इत्थे बह के लोग फिक्रे रसूल सुनणगे, सुनने वाले नूं 1 गुणा सवाब मिलेगा तो उन्होंने मरण तो बाद भी 10 गुणे मिलेगा। इहो जे कम्मां च अल फलाई कम्मां च खर्च करना ये सदका जारिया है, ये दुफोना होर काम कोई नहीं। तो इस वास्ते हर 11 महीने बाद और दुनिया दे काम रोज कर दे हो, तो जिन्हें पैदा किया है, जिहड़ा रिफक दिंदा है, जिहड़ा शफा दिंदा है, उनके फिक्र वास्ते भी महीने च 1 दिन कढ़ दिया करो। जे कणक की गाड़ी हो तो भावें जेडी भी धुंध हो, 4 बजे ट्रैक्टर कढ़ना, जी धुंध आई पर वत्तर फुक जाना, वत्तर जांदा पिया, 4 बजे ट्रैक्टर कढ़ना। क्यों बशर की ख्याल कढ़ना कि नहीं कढ़ना? 4 बजे ट्रैक्टर कढ़ना, फेरी वेले जेडी भी धुंध हो ते जी इत्थे आना हो जी धुंध बड़ी हो ना तो अगले महीने ना आ जाए है। ये ईमान दियां कमजोरियां ने, इहो जे कम ना कीते करो। अल्लाह पाक ने फरमाया ये तू सोना केड़ा काम है भी तुहानू लोग रब ते रसूल की तरह बुलाएं ते तुसीं फुफ्ती करो। ये महीने बाद 1 दिन दिता करो। टाइम की है? अल्लाह पाक अमल की तौफीक अता फरमाए। पाक जी अल्लाह पाक साढ़े हाल ते रहम फरमाए। वमा अलैना इल्लल बलागुल मुबीन। दरूद व सलाम पे खड़े हो जाओ।